زندان آئے بازار آئے دربار آئے بی بی چھانت نہیں بیٹھی جدن دھی ٹریے تے بی بی آلیہ نے فرمایا آلیہ من دھوپ تے دھی ملا تفصیل دا وقت ہی نہیں آپ سمجھو جدن قیدن چھٹیاں تے سجاد آکھیا اما آن دھی نو مل لے بی بی آدھی دیکھ تا صحیح میری دھی دی قبر دے چھان میرا حسین نال وعدہ قیدن چھٹ گئیاں بی بی وطن تے آگے سارا دیں بی بی دھوپ تے باندھی ہے علی اصغر دی پاک ماں ٹھڈا پانی نہیں پیندی سارا دیں دھوپ تے گزار دیں دی اس پتر دی کیمیں نبدی اسی جن دی ماں ہر ویلے دھوپ تے باندھی اسی جناب سجاد 9 خط لکھن جڑا بندہ حاضر بیٹھے 9 خط لکھن جناب مختار نو جڑا مختار تخت آئے نا تو تاریخ لکھ دن کسے خط علی اکبر دے قاتل دا نہیں پوچھیا کسے خط عباس دے قاتل دا نہیں پوچھیا 9 خطہ ہکو سوال کی تن چاچا کنا سنسا جو حرمل گرفتار ہوگی چاچا اس کمینے دی وجہ تو میری ماں اجل تے چھانت نہیں مانی جڑا مختار تخت آئے قاتل پکڑی کے اندر ہے آخری بات کر کے بین پکڑدا جڑا حرمل کمینہ گرفتار ہو کے تخت سامنے آئے تاریخ لکھ دن مختار تو تخت چھوٹ گئی ہے پوڑیاں کو لاندے آئے اندے منہ تے ہٹ پٹھے ہٹ دا تماچا مارے تماچا مار کے پیادن ظالمہ جندہ 32 سالان دا مارے چھانت بہ گئی جندہ سیرے آلہ مارے وہ چھانت بہ گئی کیڑ رنگ چمارے رباو دے بچڑے نو نہ چھانت باندھیے نہ ٹھڈا پانی پیندیے باویں قاتل لئی 4 قدم پیچھے سے ہٹ گئی ہے کہ مختار دے پاس وے کے پیادہ ہے مختار علی اصغر دے ماں آجا جیندی ہے بڑا امیر بندہ جڑا ابتدائی مجلس سے جیڑے اوکھ جملے تے آئے نہیں کر سکیا علی اصغر دی ماں جا جیندی مختار آدن کی میں آگ سکتے آدھے پاکائی 2 رشتے کربلاؤ دے میدان چلی اصغر دے نہیں بچ دے جدیر پتر دا منہ پہ جودا مختار اس دا سار قلم کرایا ابراہیم بن مالک کے اشتر فوج دا جرنیل آدھے سار مندے میں مدینے لے جاؤ مختار آدن تے نہیں منجنا میں آپ لائک ویسا ایام سار نہیں ہو سارے جن دی وجہ تو علی اصغر دی ماں اجل دھوپ تے باندھی ہے ادو مختار ٹرے ہے ادو مدینے چ گرمی دا زور ودھے ہے تاریخ لکھ دن اتنی گرمی ودی پکھی تڑپ تڑپ کے زمین تے ڈھانگن لگے سجاد دعا دے ہاتھ چاہے ابتدائی مجلس سے اگر تو حاضر بیٹھے تیس تو اوکھا جملہ سجاد دی غربت دا میری ذاکریت ہے کوئی نہیں مانو دھوپ تے ڈٹھا تے پکھی تڑپ دے ڈٹھے سجاد دعا دے ہاتھ چاہے تے دعا دے ہاتھ چاہ کے پیادے نے میرا اللہ میری ماں آجا چوکھا جیوڑ ہے بلا علی دی دھیاں تھوڑے ترازی ہو گئے دعا دے ہاتھ جان تلے نن آئے دروازے تے دستک ہوئیے سجاد در لائے ڈٹھائے مختار دروازے تے کھلوتا ہے مختار سجا ہاتھ متھے تے رکھے تے متھے تے رکھ کے پیادے السلام علیکہ یا یو ضعیف اے بڑھڑا میرا سلام ہوگی سیدہ دے چاچا میرے سلام ہوگی مختار دی ڈھا نکلیے تیری مرضی دی گل ہے مختار دی ڈھا نکلیے تے وین کر کے پیادے چاچا آکھے تا سجاد آکھے تو کون چاچا آکھے آلہ سجاد وین کر کے نو سناتا علی اکبر دی موت مکیا سجاد وین مولا حرمل دا سر لایا انج قدمت سر رکھیس امام جدید پیئے چاچا آنکھیں تا جنت لکھ دے مختار آدن جنت لمن نہیں آگا مولا فرمایا پھر مانگ چاچا کیا مانگ دے مختار دی ڈھا نکلی اتوین کر کے پیادے ہیں مولا کسی شہدی لوڑ نہیں سجاد رت رو کے پیادے ہیں چاچا میرے غریب سمجھے چاچا میں سنیان میں حسین سخی دا پترا میں ذات دا غریب نہیں حالات دا غریب میں مظفر شاہ جی سجاد دی رت ودی ہوئی ہے تے رو رو کے پیادے نے بے شک میرے سر تے
امامت علی پگ اس لے آئی جڑا بھکھیاں دے خیماں نو اگ لگ چاچا تو مانگتے میں دیواں جڑا جناب سجاد آکھے نا مانگتے میں دیواں مختار مٹی تے بہ گئے قدمہ تے ہاتھ رکھے او وینے جس تے سجاد جیسا غیور امام مٹی تے جھانی پڑیا قدمہ تے ہاتھ رکھے مختار تے رو کے پہ دے مولا دے سکدے ہو تے مانو آکھو چھان تے ٹر جا سجاد مٹی تے بہ گئے چاچا اوکھا سوال کیتے او منت دی جائے حکم دی جا نہیں قدمہ تے ہاتھ رکھ کے پہ دے مولا دو ہی سوال ہیں یا مانو آکھو چھان تے ٹر جاوے یا میری موت واسطے دعا مانگ یا جملہ سننا سجاد قربن قدم مال پاس سے چیندن وید مختار علی پاس سے جی میں مال دھپتے بیٹھی ہے سجاد آہستہ جے مٹی تے ماد نال آ بیٹھے آہستہ جے لہجے نال وین کی تے سجاد سیدہ دے ماں چاچا مختار آئے بی بی آدھی سجاد میرے نال چھات کھڑ کے گلہ کر دھوپڑا دیا یکے دن بازار کھا گئے بی بی آدھی ویدی رہیا بدماش نچ دے آئے ٹرن دران لبدا شرابی ہس دے آئے علی دیا دیا تھوڑے ترازی ہو ماں حسین نے کان کے صدا محتاج نہ بڑھائے سجاد مٹی دنالا بیٹھے اماں چاچائی کلہ نہیں آیا حرمل سار لے آئے ممبر دی قسمِ حرمل نام آئے علی اصغر دی ماں تڑپ گئی بین کر کے آدھی اللہ کا حرمل مارے جاوین میرا کوئی اصغر واللہ ہے میرا کوئی حسین واللہ ہے میری کوئی شام چنبھی واللہ ہے ممبر دی قسم سجاد اغلوین کی دوین آج کچھ منگن آیا بی بی عدی کے آکھنا چاہتا ہے رو گیا دے آج اکلام واسط سجاد نہ سمجھی میں سمجھی میں اصغر منگن آئے اصغر دا نام آئے علی اصغر دی ماں تڑپ گئی بین کر کے عدی نروا کربلا دے بعد میرا اصغر تو ہے میرا حسین تو ہے بی بی علی سجاد کی آکھنا چاہنے رو گیا دے ماں دروازے تے چاچا مختار کھلوتا ہے چاچا آدھے مانو آپ چاندے ڈر جاوے چاند نام آئے علی اصغر دی ماں طرف گئی بین کر کے علی ہے سجاد ہر کوئی جو میں نہ دے چاند ڈر جاؤ دن کوئی نہیں آدھا جو رات نہ رنہ کر رات نام آئے سجاد مٹی تجھڑ بھی ہے بین کر کے آدھے کے جسان ڈٹھی ماتر دی بازار آویچا دے گیا کیا رنگا بدلائے بازار دا داخلہ علی دیا دیا تیرے ترازی ہوئے جڑا بندہ رومن آئے آخری وین کر کے ممبر پہ چھڑے گا بی بی آدھی سجاد جی میں 3 ماہ بازار ٹر دی نظر آدھی ہے تیرا چاہتے ونجن دا ارادہ کرے نیا تیرے بابے دلاج دھوپ کے نظر آدھی ہے سجاد ٹر بھی ہے اتھے آئے جتے آدھی مٹی تے بیٹھی آئی زندگی ایک پہلی بار ماں دے سامنے ماما لائے ویل کر کے پیادے اماں میں غریب بی بی آدھی سجاد کیوں ودرونا ہے رو کیا دے دروازے تے چاچا مختار آئے چاچے دے ڈھیر سارے سانن منت لا میری مان واق چاہتے ٹر جاؤ تیڑا علی دی کافر دی شکلے ٹریے سائن رباب دی دید پھئیے ممبر دی قسم احترام جڑتی لگی آئی وین کر گیا دی بسم اللہ سارے ویڑے دی زہرہ علی دی دیا تیرے ترالی ہوئے آخر وین ممبر دی قسم علی دی سامنے مٹی دیا بیٹھی وین کر گیا دی ربا من سنیان میں کونا بی بی آدھی تو کائنات مالک دی دیئے بی بی آدھی ترائے سوال انہوں دا جواب رے بی بی آدھی کیا کرنا چاہتے ہو وین کر گیا دی دسا دیا دے پیتے کونوں دے
آواز آئی بی بی ماں تے پیو بی بی آدھی رباب جنگا ماں پیو ٹور گیا ہوئے وقت کون ہوگا ہے ویل کر کے آدھی بی بی وقت بھراؤں دے بی بی آدھی رباب جنگی قطار بھراؤں دی مری گئی ہوئے آواز آئی وقت بھر جائیں ہوئی انالی دی مٹی کے جان بھئی چادر ڈھال گئی ہے ویل کر کے آدھی خالی نولاوے خالی ولی ماں دی بی بی آدھی کیا کرنا چاہتے ہو آدھی اٹھی میں میرا سجاد پیر ہوگا ہے اٹھی چاند کر جو چاند نام آئے علی دی آتے آت رکھیا احترام چڑتی لگی آئی اجا پہلا قدم نہیں چاہیا مو آسمان تو پھر گیا دی میرا اللہ اگر ہاتھ چھڑاوا حیا نہیں رہا اگر چاند ٹر جاوا وعدہ وفا نہیں رہا ممبر دی قسم ہے جب دوجا قدم نہیں چاہیا فضا دے موڑے تو سارے لامن لگی ہے فضا مٹی تے سوائے پیڑ کر گیا دیئے سجاد ماں مر گئی ہے انجائے جی میں جھپ دے پاسے پانی آگئے ڈٹھا اطلاف پہ حلقے آئے سجاد کھان لائے پیڑ کر کے پیا دیئے میری دھوپ تے قبر بڑھاویں بچنا کہ ہوئے کرو